جو اے اج غریباں دے دروازے تے سونیاں دا پیغام کیویں جدو بابا جی خوش ہوئے نا تے صحابی نے کہا بابا جی زیادہ خوش نہ ہوو تہاڈی شکایت لگی پئی ہے۔ اچھا شکایت لگی کنے لائی؟ بابا جی شکایت لان والا کوئی تہاڈا آڈی گواڈی نہیں، تہاڈا اپنا ہی خون تہاڈا پتر اپڑ گیا ہے۔ بابا جی نے فرمایا پریشان نہ ہوو، اسی چلنے ہاں سرکار دی بارگاہ دے اندر۔ لو جی صحابی دے نال بابا جی ہاتھ دے اندر لاٹھی، کمر ٹیڑی، سفید باول تے عمر رسیدہ بابا۔ اے آئی تساں تے میں بھی نکراں چ بیٹھ کے نا تے سرکار نو یاد کر کے پتہ کی اعلان کرنے ہاں، سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ بابا جی ہاتھ دے اندر لاٹھی ہے، کمر چڑی عمر رسیدہ بابا سرکار دے صحابی نال چلے ہیں۔ اور برادران اسلام توجہ فرمانا، باپ دی شان کیویں، باپ دی عظمت کیویں میں حدیث دا مفہوم بیان کر رہا ہوں۔ بابا جی چل پے نے، میرے سرکار دی بارگاہ جدوں پہنچے نے، میرے سرکار دی بارگاہ چپڑے نے، ادو جناب جبرائیل آ گئے نے، میرے سرکار نے کنا دے اندر آ کے کہن لگے سونیا اللہ سلام دے رہا ہے، رب کائنات فرما رہے نے اے بابا گھر بے کے جڑے شیر لکھدا رہا ہے او شیر تے اس بابے کولوں سنو۔ میرے سرکار نے فرمایا بابا جڑے گھر بے کے شیر لکھدا رہا ہے ارے ذرا شیر سنانا۔ بابا کہن لگا وایا مینا دے لال اجے او شیر میرے کنا نے بھی نہیں سنے، سنے انہاں شیراں دے تینوں کیویں پتہ لگ گیا ہے؟ میرے سرکار نے فرمایا جڑا اپنے امتی تو بے خبر ہوئے آیا نبی تے نہیں ہو سکدا۔ بابا جی ذرا شیر سناؤ نا، ہوں شیر تے عربی دے اندر نے انہاں دا مفہوم عرض کرن لگا۔ بابا جی ہاتھ بان کے کہن لگے سونیا کملی والے ختم نبوت دیا تاجدار، سونیا مدینے والے ہو، سونیا مکے والے ہو، دوہا دے چہرے والے ہو، سونیا واللیل دیاں زلفاں والے ہو، اے جڑا میرا پتر تیری بارگاہ چاہے، سونیا جڑا شکایتاں کر رہا ہے آقا آج میرا بیٹا تیری بارگاہ دے اندر شکایتاں کر رہا ہے، سونیا میں اپنی کہانی تانوں سنانا وا۔ سونیا جدوں میں جوان ہویا میرے گھر والے نے میری شادی کر دی تھی، سونیا میری شادی نو عرصہ گزر گیا، میں مصلی تے بہ بہ کے اللہ دی بارگاہ دعاواں کردا رہیا، اللہ سونیا میرا وارث عطا فرماؤ، اللہ سونیا مینوں لال عطا فرماؤ، اللہ سونیا مینوں چند جیڑا بیٹا عطا فرماؤ۔ اللہ کریم نے میری دعا نو قبول کیتا، اللہ کریم نے مینوں پتر عطا کیتا۔ آقا جیڑا بیٹا تیرے سامنے کھلوتا ہے آقا جدوں پیدا ہویا میں بڑیاں خوشیاں کر دیتیاں، اللہ کریم نے مینوں پتر عطا کیتا، میں اپنی برادری والےاں نوں بھی بڑا خوش کیتا، میں آڈیاں گواڈیاں نوں بھی بڑا راضی کیتا، کیوں اللہ نے مینوں پتر عطا کر چھڑیا۔ سونیا جدوں ہولی ہولی جوان ہوندا گیا آقا یہ چیزاں خراب کر دے، آقا مینوں جھڑکیا بھی کدی نہیں، آقا اینوں ماریا بھی کدی نہیں، سونیا یہ چیزاں خراب کردا میں نویاں لے کے آ جانا، سونیا مینوں اوور ٹائم لانا پاوندا، میں اپنا پتر دا پیٹ پالن واسطے
اپنے مالک دیا چھڑکا برداشت کر کے میں نہ گرمی ویخ دا نہ سردی ویخ دو سوڑیا نہ دن ویخ دا نہ رات ویخ دو اپنا پتر دا پیٹ پالن واسطے میں مزدوریاں کردہ رہا ہوں آقا جدو میرا پتر بیمار ہو جاندہ سونے آئے دے مرن تو پہلے میں دا باپ جوندے ہی مر جاندہ سونے آئے اس پتر نو انگلی نہ پکے چلنا بھی میں سکھایا سونے آئے نو بولنا بھی میں سکھایا آقا جنہیں مرضی پیسے خرچ کر دو میں نو اف تک بھی کدی نہ آکھیا پر آجے جوان ہو گیا ہے سونے میری کمر جھک گئی ہے آقا میری کمر جھک گئی ہے دائیں مطلب تے کوئی نہیں میرے نال پیٹ کوئی نہیں سونے آئی دائیں مطلب تے نہیں میری ضروریات زندگی کوئی نہیں سونے آج اتنے چوگا ہو گیا میرے نبی نو میری شکایتاں کر دے اے دو بابا جی دے دکھنے سن کے میرا مدینے والا روئی جا رہا ہے اے مکے والا نبی رو رہا ہے مدینے والا نبی روئی جا رہا ہے میرے سرکار اتنا روئے نے سرکار دی داڑھی مبارک تر ہو گئی ہے بابا جی اپنے دکھنے بیان کر رہے نے بابا جی فرماؤں نے کملی والے اے جڑا بیٹا آئی تو نو شکایتاں کر رہا ہے کملی والے سونے جڑے میں پیسے دی کمائی چو لینا کملی والے میں کدی اپنے تے نہیں لائے سونے میں تیرے ہی فرمان سنے جدو بیٹیاں دروازے تے آ جانا خالی نہیں مڑی دو آقا دیاں بھیڑا جدو میرے دروازے تے انہیاں نے ایدی کمائی وچوں پیسے لے کے میں انہاں تے خرچ کر دو میرے سرکار روندیاں کھڑے ہو گئے نے میرے سرکار اٹھ گئے نے سرکار نے خوشے نال فرمایا اوے نوجوانا آج سن لے اللہ دا نبی کی آخریں آئے تو مالو کلی ابی کا وے بیٹا جی میں تو اپنے باپ دائے میں تیرا مال بھی تیرے باپ دائے جتھے مرضی خرچ کرے تو پچھن دا حق نہیں رکھ دا آج دے نوجوانہ دا بھی حال ویکھ لو اے باپ بیماری نال گھر تڑپ رہا ہووے نوجوان کہندے بابا ساڑا میچ رہ جائے گا بابا ساڑی یاری ٹوٹ جائے گی بابا تیرے نالوں مینوں یار چنگے نے اری یاراں دے اندر جے باپ آ جاوے یاراں دے اندر پتر کہندے بابا میرے یاراں دے اندر نہ آیا کر میرے یار کہندے نے ہن دا باپ ہوندا نانا یارا باپ ہوندا پاویں جن دا وی ہووے اللہ دی عزت دی قسم ہوتی ہے قدر نعمت بعد زوال نعمت اللہ دی قسم بابا ٹر جاوے اے شم دیاں تقیاں تے وی نیند نہیں ہوندی اے جنہ دے ٹر گئے نے انہاں کولوں پوچھو دکھیے دی گل دکھی آ جانے اتے سکھیے نو کی خبر سجن جنا دے یار موت نے مارے آج تک رو دے قبر باپ یہ کیسی عظیم نعمت ہے اس کی کیسی شفقت میرے بھائی آج باپ نو دھکے مارنا اس گل سے توجہ کر کہ باپ کتنی محنت کردا رہے آج دن تساں ساڈے واسطے تساں کی کیتا ساڈے واسطے باپ دیاں ساریاں شفقتاں تو بھول گیا نادان
اللہ دی عزت دی قسم پوچھو اج راجہ برادران کو باپ قبرستان دی زینت بن جائے نا تے راتاں دیاں نینداں اڑ جائیں. اے باپ زندہ ہوئے نا باپ تے بندہ سمجھ جائے دنیا دیاں ساریاں اڑ جائے نا تے پھر بندہ چیز باپ نواز ہے نا تے باپ میں اپنے والدین نو دبا لیا تو تیرے تو وڈا لانتی کوئی نہیں تیرے تو وڈا بدبختی کوئی نہیں تو باپ دی شفقتاں بھول گیا تو ماں دی عظمت نو بھول گیا. میرے بھائی میرے سرکار نے خوشخبری دیتی آج تسی جتنے لوگ بھی بیٹھے ہو کتنے حج بھی کیتے ہون گے عمرے بھی کیتے ہون گے کوئی حاجی اٹھ کے اس بڑے مجمع آکھ سکتا ہے کہ میں فلاں سال دے اندر عمرہ کیتا یا اتنے عمرے کیتے سارے میرے قبول نے؟ کوئی دعوے نال کہہ سکتا ہے؟ کوئی سعودی حکومت نے سرٹیفکیٹ جاری کیتا ہوئے پر ایک خوشخبری میرا کملی والا بھی دے کے گیا ہے. میرے سرکار نے صحابہ دی مجلس اندر فرمایا میرے صحابہ جیڑا اپنے والد نو خوش ہو کے ایک نظر ویکھے نا ایک نظر فرمایا اللہ انہوں مقبول ایک حج تے 2 عمرے دا ثواب عطا کرے. مقبول ایک حج تے 2 عمرے دا ثواب. ایک نوجوان ہور وچوں بول پیا کہنے لگا کملی والا جے کسی دا 2 باری دل کرے فرمایا تے 2 حج تے 4 عمرے دا ثواب. اچھا ایک نوجوان ہور کھڑا ہو گیا سرکار نے 3 باری دیکھے میرے سرکار نے فرمایا صحابہ کی 2 تے 3 دی گنتی چ پے گئے ہو اوے جڑا والد نو 100 باری دیہاڑ چ خوش ہو کے ویکھے اللہ 100 حجاں دا ثواب مقبول حجاں دا ثواب.